بسم اللہ الرحمن الرحیم وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. قال الله تبارك وتعالى في مقام آخر فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. قال الله تبارك وتعالى في مقام آخر وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. قال النبي صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين. کچھ لازم تھوڑی سی ہلکی جی. قال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. سب نا لاسٹ والا بٹن نا تیسرے نمبر تے جڑا انہوں تاں کر دے. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. IFX لکھیا ہوئے گا IFX. سب نا اینڈ والے جڑے بٹن نا ڈبیاں نو آواز دین والے اندر پرلے پاسے انہوں تھوڑا تاں کر دو اوپر. کوئی ضبط دے نہ جلال دے
مجھے صرف اتنا کمال دے، مجھے اپنی راہ پہ ڈال دے کہ زمانہ میری مثال دے، تیری رحمتوں کا نزول ہو، میری محنتوں کا صلہ ملے، مجھے مال و زر کی ہوس نہ ہو، مجھے بس تو رزق حلال دے، تیری بارگاہ میں خدا میری روز و شب ہے یہی دعا، تو رحیم ہے تو کریم ہے، ہمیں مشکلوں سے نکال دے، لکھاں شکر تیرا تو بنایا ہے، میرا رب سونا انسانے، ہاتھ پیر دیتے تے دماغ کھیاں، تیرا بہت بڑا احسان ہے، سانو شرک دے جنگل نہیں سٹیا، دیتی اپنی پہچانے، پھر کرم کریم کما چھڈیا، دتا نبیاں دا سلطان، اللہ دی رضا واسطے ادھر تشریف اگے لے کے آؤ، تشریف جنہاں نو ویکھنا تے پھر تھلے چلے جاؤ، چنگے طریقے نال بندہ ویکھ تے لیندا ہے، ادھر دھیان اگے آؤ یار، اگے آؤ، وہ تانوں آنا پہ آپریشن کرایا جی، چنگے بھلے ماشاءاللہ، اگے تشریف لے آؤ، جڑا نبی دے یاراں دا نوکر قریب آوے، جڑا نبی دی اہل بیت دا خادم ہے وہ نیڑے آوے، باقی اپنی جگہ تے بیٹھے رہو، آؤ آؤ قریب، ہور قریب آؤ، اللہ جڑا قریب ہوئے انہوں اپنی رحمت دے قریب کر دے، ہون تساں ادھر ادھر نہیں ویکھنا، پاواں پولیس آ جائے، دھیان میرا رکھنی بس، اسلام تیری نبض نہ ڈوبے گی حشر تک، کیوں کہ تیری رگوں میں رواں ہے خون صحابہ کا، میں نوکر آل صحابہ دہاں کر ذکر دعا دا گلی گلی، بزرگانو چھٹیے جوانو، جڑا صحابہ اہل بیت دا نوکر ایک واری دوویں ہاتھ چوکے غیرت نہ کہو سبحان اللہ، میں آکھیا جڑا نبی دی یاراں دا نوکر صرف وہ سجا ہاتھ چوکے کہے سبحان اللہ، میں نوکر آل صحابہ دہاں کراں ذکر دعا دا گلی گلی، اے دوویں نور نے اکھیاں دے، اے دوویں چین نے اکھیاں دے، سب تو من ماواں گلی گلی، میں نوکر آل صحابہ دہاں کراں ذکر دعا دا گلی گلی، ابو بکر عمر عثمان علی، ابو بکر عمر عثمان علی، ہیں بارس مسند نبوی دے، ہیں بارس مسند نبوی دے، ابو بکر دا پہلا نمبر ہے، صدیق دا پہلا نمبر ہے، اقرار کراواں گلی گلی، جڑا صدیق نو پہلا مانتا ہے سجا چوکے صرف ہو کبھی سبحان اللہ، اور سارے نہیں بولے گی دی لکڑ دی بائیں تھلے رکھو، باقی صحابہ واسطے غیرت نہ کہو سبحان اللہ،
میں نوکر آل صحابت ہاں کراں ذکر دعا دا گلی گلی حسنین نبی دے جان جگر حسنین نبی دے جان جگر تائیوں دنیا دے ہین پاؤں دل برو دے دنیا دے ہین پاؤں دل بر ہاں سنیا دے ہین پاؤں دل بر سردارن بے شک جنت دے سردارن بے شک جنت دے سب تو من باواں گلی گلی میں نوکر آل صحابت ہاں کراں ذکر دعا دا گلی گلی اصحاب نبی سبحان اللہ اصحاب نبی سبحان اللہ اولاد نبی اللہ اللہ اولاد نبی اللہ اللہ اولاد نبی اللہ اللہ ازواج پیغمبر ماواہر ازواج پیغمبر ماواہر قرآن سناواں گلی گلی ایشا دا پتر دو میں چوکے کو سبحان اللہ میں نوکر آل صحابت ہاں کراں ذکر دعا دا گلی گلی اوی کو راغبر قال صحابت ہے کو راغبر قال صحابت ہے او ہک غن ہک ہن ہک راسن او ہک غن ہک ہن ہک راسن او ہک غن ہک ہن ہک راسن جڑا ایک نہ سمجھو لعنتیے جڑا ایک نہ سمجھو لعنتیے جڑا ایک نہ سمجھو جڑا ایک نہ سمجھو لعنتیے جھگڑے کرواندا گلی گلی میں نوکر آل صحابت ہاں کراں ذکر دعا دا گلی گلی اصحابت نال دین ہی کو اصحابت نال دین ہی کو قرآن ہی کو ایمان ہی کو قرآن ہی کو ایمان ہی کو کلمات نماز اذان ہی کو کلمات نماز اذان ہی کو قرآن سناواں گلی گلی اللہ سانو صحابہ اہل بیت دا سچا نوکر بنا دے یہ تانوں بار بار جڑا کہنا نا ہاتھ چکو مینوں کو کرنٹ نہیں لبدا میں تواڈے دلاں چ صحابہ دی محبت پیدا کر رہا اسی چوراں واسطے نشیاں واسطے دنیا دے جھوٹے لیڈراں واسطے دنیا داراں واسطے ہاتھ بھی چکنے ہاں زبان بھی چلانے ہاں روڈ بھی بند کرنے ہاں تے جنہ دے ذریعے ساڈے تک اللہ دا قرآن پہنچے ہے پیغمبر دا فرمان پہنچے ہے انہاں دی عظمت بیان کرن لگیاں سانو شرم آندی ہے بڑا ہی وہ بے شرم انسان ہے جڑا عمران خان دے نواز شریف دے تے نعرے مارے پر صدیق دا نعرہ مارن لگیاں انہوں شرم آوے تے ڈر لگے تھوڑی آواز کٹ کر اس واسطے بولیا کرو جاگیا کرو تواڈی خاموشی دی وجہ تو انہاں دا پٹا دراز ہوئے تسی صحابہ دی عظمت انی کہ بیان کر دیو کہ انہاں دی آواز دب جائے تسی صحابہ ہی نہ کر دیو چند وال ویکھ کے کوئی تھکے تے چند دی روشنی چ کوئی فرق آندا ہے چند اوتھے ہی ہے چند دی خوبصورتی بھی اوتھے ہی ہے چند دا مقام بھی اسی طرح ابو بکر عمر عثمان والی تے بھونکن والا اپنا چہرہ اپنا دل گندا کر لیندا ہے انہاں دے مقام چ کوئی فرق آندا اور دنیا چ بھی نبی دے نال سن اج جنت البقیع میرے نبی علیہ الصلوۃ والسلام دا حجرہ جنوں جنت دا ٹکڑا کیا گیا ہے اوتھے بھی نبی دے نال نے میدان معاشر چ بھی نال نے حوض کوثر تے بھی نال نے تے جنت اندر بھی نال نے انشاءاللہ ہاں دو چار کتیاں دے بھونکن نال
انہاں دی یاری چ کوئی فرق آ سکدا؟ مضبوط ہو رہی ہے، یاری مضبوط ہو رہی ہے، اور انشاءاللہ جب تک اہل سنت دا ایک بھی بچہ زندہ ہے اسی صحابہ اور اہل بیت دی سچی نوکری کرنی ہے کہ وہ انشاءاللہ، اگر وہ نہیں تو کچھ بھی نہیں، سارے دا سارا دین مشکوک ہو جائے گا۔ کنہ کولوں نماز لوو گے، کنہ کولوں روزہ لوو گے، کنہ کولوں حج دا طریقہ، صدقہ خیرات دا طریقہ، کنہ کولوں قرآن لوو گے، کنہ کولوں نبی دی 6 لاکھ حدیث لوو گے۔ کون دسے گا نبی دا بچپن، لڑکپن، جوانی، آپ دا بڑھاپا، مصطفیٰ تے نازل ہون والی وحی، آپ دیاں شادیاں، 4 بیٹیاں، 3 بیٹے، کون دسے گا؟ اگر صحابہ نہیں، اچھی بولو پھر کچھ بھی نہیں۔ بدر دے مارکے چ نبی پاک فرما رہے ہیں اللہ 313 لے آیا ننگے پیری، بھکھے ٹھڈ، ٹٹیاں تلواراں، ہتھاں چ سوٹیاں، پھٹے ہوئے کپڑے، جی اج نہ رہے تے تینوں وحدہ لا شریک کہن والا کوئی نہیں رہے گا۔ وہ پاک باد ہستیاں جنہ دا ساڈے تے احسان ہے، اللہ دے نبی نے میدان عرفات اندر خطبہ دیتا، 1,44,000 صحابی موجود ہیں، جاؤ پورے عرب دا نظارہ کرو، 10,000 تو زیادہ صحابہ دیاں قبراں نہیں لبن گیاں، کتھے چلے گئے؟ آسمان تے چڑھ گئے نے؟ کتھے چلے گئے؟ کتھے نے انہاں دیاں قبراں؟ اللہ دی پوری زمین نو پھرو، یورپ، بر صغیر، افغانستان، ہندوستان، عرب و عجم، 64,65,000 مربع میل اللہ دے دین دا پرچم لہرایا، جنت دیاں ٹکٹاں جیب وچ نے، گھر بھی بہ سکدے سن پر وہ گھر بیٹھے۔ کون 2500 کلومیٹر دور تو اسلام لے کے تھے آیا ہے؟ اچھی بولو کون جی؟ بزرگاں نو چھٹی ہے تے گونگیاں نو اللہ والوں چھٹی ہے، باقی غیرت نہ بولو کون لے کے آیا ہے؟ صحابہ۔ تے کیڑے صحابہ؟ او طیف دی وادی، طیف دی وادی اللہ دے نبی نو پتھر پے، توجہ میرے ال بھائی، طیف دی وادی اللہ دے نبی نو پتھر پے، فرمایا محبوبہ دعا کرو، فرمایا اللہم اہدی قومی فإنہم لا یعلمون، اللہ مینوں جان دے ہی نہیں۔ مرید کے والیو، بر صغیر دے اندر اللہ دی توحید دا پیغام لے کے آن والے او طیف دے رہن والے صحابی سن، اچھی کہو سبحان اللہ۔ ما ارسلناک الا رحمۃ للعالمین، تے جے نبی پاک بدعا کر دیندے تے بچنا کھ نہیں سی، ساڈا کی بننا سی بھئی؟ اللہم اہدی قومی فإنہم لا یعلمون۔ میرے بھائیو، صحابہ نے قربانیاں دتیاں نے، چل دے کاروبار چھڈے نے، پخیاں ہویاں سرداریاں چھڈیاں نے، کنبا قبیلہ، ماں باپ، بھیڑاں بھائی، رشتے دار، حتیٰ کہ اپنا وطن چھڈیا، ملک چھڈیا، شہر چھڈیا، 400 کلومیٹر سفر کر کے مدینے آ گئے۔ اللہ اکبر اللہ۔ یاد رکھو جیڑی بھی نیکی کرنے ہاں پہلے ثواب صحابہ نو، اچھی بولو پہلے ثواب، اس حالے ثواب کرن دی لوڑ کوئی نہیں، ایٹومیٹک صحابہ نو۔ میں تانوں نماز والے پاسے لا جاواں، جب تک تسی نماز پڑھو گے مینوں برابر دا ثواب ہے، تواڈے ثواب اندر بھی فرق کوئی نہیں۔
کہ سانو اللہ دی توحید پہنچان والے کون نے جی؟ نہیں بولے کون نے جی؟ پیغمبر دی عقیدہ ختم نبوت دا ساڈے تک پیغام پہنچان والے کون نے جی؟ الحمدللہ دی الف تو لے کے والناس دی سین تک پورا قرآن امانت داری نال میرے تے تیرے تک پہنچان والے کون نے؟ شان اصحاب نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں، کتے نبی دے ابو بکر نو نہ بھول جانا، کتے نبی دے عمر نو نہ بھول جانا، کتے نبی دے عثمان نو نہ بھول جانا، کتے نبی دے علی نو نہ بھول جانا، کتے طلحہ زبیر نو نہ بھول جانا، کتے سعد اور سعید نو نہ بھول جانا، کتے نبی دے زبیر نو نہ بھول جانا، عبد الرحمن ابن عوف نو نہ بھول جانا، نبی دے عبداللہ بن مسعود نو نہ بھول جانا، اور نبی دے خبیب دا سولی چڑھنا نہ بھول جانا، نبی دی سمیہ دے دو ٹکڑے کیتے گئے نہ بھول جانا، نبی دیاں زنیرہ دے نبی دی زنیرہ دیاں کھاتے اندر گرم سلاخاں دا پھرنا نہ بھول جانا، نبی دے بلال دے تپ دیاں لیٹاں دے لیٹنا نہ بھول جانا، گلیاں دے اندر حضرت بلال دا کسیدیاں جانا نہ بھول جانا، میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں کتے ماں خدیجہ دی عظمت نہ بھول جانا، کتے ماں عائشہ دا مقام نہ بھول جانا، کتے ماں حفصہ ماریہ ام حبیبہ دی عزت نہ بھول جانا، کتے ماں جویریہ دے مقام نو نہ بھول جانا، کتے میرے نبی دی ام سلمہ نو نہ بھول جانا، کتے نبی دی صفیہ نو نہ بھول جانا، کتے نبی دیاں چار بیٹیاں زینب رقیہ ام کلثوم فاطمہ نو نہ بھول جانا، کتے نبی دے تین پتر ابراہیم طیب تے طاہر قاسم نو نہ بھول جانا، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں خالد بن ولید نو نہ بھول جانا، جتے جسم دا کوئی حصہ ایسا نہیں جتے خنجر دا نشان نہ ہوئے، جتے تیر دا نشان نہ ہوئے، جتے تلوار دی نہ ضربہ نہ ہوئے، اور میرے نبی علیہ السلام دے معاویہ نو نہ بھول جانا، جنہیں سمندران دے اندر کوڑے دوڑا دیتے، جنہیں 64,65,000 مربع میل دے حکومت کی تھی، نبی دی ابو سفیان نو نہ بھول جانا، جڑا میدان جنگ دے اندر لڑدیاں اکھ دے اندر تیر وجہ، اکھ دا دیلا باہر آ گیا، اللہ دے نبی علیہ السلام کو آیا، اللہ دے نبی اکھ دا دیلا باہر آ گئے، فرمایا سردارا جنت لینی ہوں کہ اکھ لینی ہوں؟ ابو سفیان رو پہ آدھے نے اللہ دے نبی جی ساری زندگی تہاڈی دشمنی اندر کٹی ہے، ایک اکھ دے بدلے جنت مل جاوے، میں ابو سفیان نو سودا مہنگا کوئی نہیں، شان اصحاب نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں۔ اللہ دے نبی علیہ السلام دے کہ یار مسجد نبوی دے اندر بیٹھا بیٹھا روئی جاندے بے ہوش ہو گیا، جدو ہوش آئیے نبی دے یار کہنے نے خیر ہوئے تیری طبیعت ٹھیک ہے، آمیں نے میری طبیعت ٹھیک ہے، مینوں خبیب یاد آ گیا، مینوں خبیب دا سولی چڑھنا یاد آ گیا، جدو خبیب نو مکے دے چوک اندر سولی تے چڑھایا جا رہا سی، میں اس مجمع دے اندر موجود سا، کوئی تلوار دینا ضربہ پیا مار دے، کوئی خنجر دینا ضربہ پیا مار دے، کوئی نیزے دینا کنیاں پیا مار دے، کوئی پیران دے نو پیا کھج دے، اے خبیب دے عزیزاں کی دینا جا رہی ہوں، مینوں خبیب دا باتیں یاد آ گیا، میں بے ہوش ہو گیا ہوں، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں، میرے نبی دا صحابی ہے، امیر ترین صحابی ہے، مکے دا شہزادہ جڑی خوشبو استعمال کر دے مکے دے اندر کسی ہور کو خوشبو موجود ہی نہیں، جڑا کپڑا ایک باری پا لیندے جسم نال دوبارہ لگن نہیں دیتا، کلمہ پڑھن دی دے سکے چاچے نے کپڑے لگا لے، اپنی بڈھی ماں دے گھر آیا، دروازے تے دستک دے کے آندے، امی اماں مینوں کپڑے دے دے، ماں انکار کر دیندی ہے پترا سارا کچھ واپس مل جائے گا پر کلمہ چھڑ دے، اللہ کلمہ چھڑ دے،
تے پتر بول گیا میں نہیں ماں تیرے ورگیاں 100 ماواں بھی ہون میں پیغمبر دی جُتی تو قربان کر دیاں گا زندہ ماشاءاللہ صحابی رسول ماں نے گندا جا ٹاڑ دیتا 2 حصے کیتے ایک 70 ٹاک لیا ایک اوپر لے رہا پیدل مکیوں چل کے 400 کلومیٹر دا سفر جدو مسجد نبوی پہنچیا آمینہ دے لال مسلے تے بیٹھے سن میرا اللہ دا سونا پیغمبر اٹھیا تے اٹھ کے رون لگ پیا سینے نہ لایا فرمایا ویکھو لوگو وہ مکے دے شہزادے دا لا الہ الا اللہ پڑھن دی وجہ تو کی حال کر دیتا گیا بدن دے کپڑے اللہ اکبر اللہ آلے یاسر عورتاں تے مرداں نو ننگا بٹھا دیتا گیا کلمہ چھڑ دیو مر جاواں گے کلمہ چھڑ سکدے سمیہ دیاں لتاں اونٹھاں نال بنیاں سمیہ ہونی مڑ جا فرمایا چیر دیو پیغمبر دا کلمہ چھڑ سکدی اللہ اکبر اللہ قرآن پاک دا جڑا پہلا مقام میں تلاوت کیتے اللہ فرماندے نے وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ ہم الراشدون اللہ دے نبی دا کلمہ پڑھنے والوں اور مسلمانوں ہر مسلمان نو اللہ عزت دیتی ہے ایمان دی وجہ تو ایمان دی وجہ تو تے اللہ ایمان نو عزت دیتی ہے میرے نبی دے پاک یاراں دی وجہ تو وزینہ فی قلوبکم فرمایا انہاں دے دلاں چ ایمان پہنچیا ایمان دی بھی عزت بڑھ گئی ایمان دی بھی عزت اللہ اکبر سمجھنا آوے تینج سمجھو جنتی خواہش کرن گی اللہ تیری جنت جبو بکرے کتے ساڑھے کار پھیرا مار جاوے تے محل دی شان اور ود جاوے کہ وہ سبحان اللہ صحابہ اللہ فرماندے نے میں ایمان تو آڑے سینے اللہ دے نبی فرماندے اللہ نے پوری دنیا دے دلانو چیک کیتا سب نالو اللہ دل آمینہ دے لال محمد سارے پڑھے ہو صلی اللہ علیہ وسلم آگیا سونا وہ کملی دی چوم مار کے جنیاں راما بڑے ویکھتے رہ گئے گودی چکیاں حلیمہ نے سرکار نو نازا والی کھڑے ویکھتے رہ گئے ناج مکھڑاؤ نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے اوے باڑیاں دا پرونا اے ساڈا نبی میویاں دا پرونا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے اللہ اکبر اللہ پیغمبر دی صحاب اللہ نے ایسی شان عطا فرمائی فرمایا اللہ نے ساری کائنات دے دلانو ویکھیا سب نالوں والا دل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر اللہ نظر دوڑائی
سب نالوں والا دل پیغمبر دے صحابہ دا، اس واسطے تے کہنا نبوت دی کرسی تو بعد سب نالوں شان والی، مقام والی، رتبے والی کرسی ہے صحابیت دی کرسی ہے۔ لوگو تہاڈی مثال بنی اسرائیل جیسی ہے، جویں جُتی دا ایک پیر دوجی جُتی دے مشابہ ہوندا ہے، ایک جیسا، فرق کوئی نہیں کر سکدا۔ تسی بھی اونج دے اعمال کرو گے، حتیٰ کہ انہاں وچوں کسی اپنی ماں نال علانیہ زنا کیتا ہویا، میری امت چ بھی ایسا بدبخت پیدا ہوئے گا جڑا اپنی ماں نال علانیہ بدکاری کرے گا۔ صحابہ انہاں دے 72 گروہ بن گئے، تواڈے 73 بنن گے، کلہم فی النار الا ملۃ واحدہ، ایک گروہ جانا جے جنت چ۔ سونیا کیڑا؟ فرمایا ما انا علیہ واصحابی، رل کے پڑھو ما انا علیہ، نہیں بولے جنہوں اللہ زبان دیتی ہے یاد کر لو، ما انا علیہ، ما انا علیہ واصحابی، ما انا علیہ واصحابی۔ اللہ اکبر۔ فرمایا جیڑا میرے تے میرے صحابہ دے نقش قدم تے چلے گا، اللہ نو جنت دا وارث بنا دے گا۔ اگے کی علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین۔ فرمایا میری سنت عمل تے میرے 4 یاراں دی سنت عمل، پھر اللہ جنت دے گا۔ صحابہ دا ایمان، اللہ اکبر اللہ، کیسا ایمان ہے؟ حضرت ابو بکر نو مکے دے صحن دے اندر ماریا گیا، مسلمانوں اتنا ماریا گیا، آپ دا چہرہ لہو لوہان ہو گیا، آپ دے چہرے تے چمڑے دی جوتی دیاں ضرباں لائیاں گئیاں، استغفر اللہ، آپ دا چہرہ پہچانیا نہیں جا رہا۔ قریب ابو بکر دی روح برباد کر گئے، قبیلے والے چک کے لے گئے نے تے جا کے آندے ابو بکر دی اماں ابو بکر نو پوچھ لے انہیں ساڈے نال رہنے یا اپنے نبی دے نال رہنے، رب دی کرنی۔ ابو بکر دی اکھ کھل گئی ہے، اٹھدیاں نال ہی کہندے نی اماں باقی گلاں بعد اندر، پہلے مینوں دس میرے پیغمبر دا کی حال ہے۔ انہاں تے پھونکنے، انہاں تے زبان درازی کرنے، قبیلے والے چلے گئے ناراض ہو کے، ماں تے ماں ہی ہے نا جی، آندھی یہ روٹی کھا لے، پانی پی لے، آندھی نہیں اماں میں بھوکا مر جاواں گا، پیغمبر دا دیدار کرن تو پہلے اپنے پیٹ دے اندر کچھ نہیں لے کے جاواں گا۔ شان اصحاب نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ میرے نبی صحابہ علیہ السلام تے یقین کتنا، میرے نبی تے ایمان کتنا، میرے نبی نال پیار کتنا، میرے نبی نال محبت کتنی ہے۔ اللہ فرماتے ہیں وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ پیغمبر دے صحابہ دا ایمان کیا ہے؟ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وغدانا غفرانك ربنا وإليك المصير۔ ایمان کیے
اللہ تے ایمان، فرشتیاں تے ایمان، نبیاں تے ایمان، یوم آخرت تے اگے کی فرما رہے اللہ؟ اللہ فرمائے وَقَالُوا سَمِعْنَا وَأَطَعْنَا، وَقَالُوا سَمِعْنَا، جڑا بول سکتا ضرور بولیو وَقَالُوا سَمِعْنَا، سن دے، بہانے کر دے، ہیلے کر دے، تو تکرار کر دے، ٹائم منگ دے، کل کراں گا، پرسوں پڑھاں گا، رمضان چ رکھاں گا، اللہ عمرے تے بلائے گا پھر توبہ کراں گا، انج کر دے۔ وقالوا سمعنا، ہائے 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 ہائے، آمینہ دا لال نماز پہ پڑھاندا ہے 1,24,000 پیغمبر بیت المقدس وال منہ کر کے نماز پڑھ دے رہے۔ او لوکو ایتھے تے مولوی منٹ لمبی کر دے نا تے سلام پھیر کے آنے آج خیر سی بڑا تقوی لوڈ ہویا ہے، تے جے منٹ چھیتی پڑھا دے جانا ہے قاری صاحب کتے کو پیچھے لگا ہے، تے جے اپنی مرضی نہ ٹائم چینج کر دے اسی کاری چینج کر دینے ہیں۔ ساڈا ایمان اے وے، ساڈی اوقات تے آنے کیاں نبی دا زمانہ ہوندا ہے، او جے نبی دا زمانہ ہوندا سبحان اللہ تے تو کدھر ہوندا؟ اپنا ایمانی لیول تے چیک کرو، ناممکنات وچوں یہ بات ہے، اپنا لیول چیک کرو، ساری اوقات ہے نبی پاک دے زمانے چ پیدا ہونے والی ہے؟ اتنے نبی دا سکا چاچا جی ابو لہب اندے کو نہیں پڑھیا گیا، ابو طالب جنہیں پرورش کی تھی شیب ابی طالب کے 3 سال نبی دے نال مشقت برداشت کی تھی، انک لا تہدی اندے کو نہیں پڑھیا گیا، تو انہاں نبی دا زمانہ تو کدھر ہوندا ہے؟ ابو جال نال، اتبا نال، شیبہ نال، تو اللہ دی تقدیر تے خوش کیوں نہیں؟ اللہ نے تینوں پیدا کیتے اپنی حکمت دے مطابق۔ ساڑھے ایک شیخ صاحب سن اللہ دے ولی، آدھے میں نا اکثر خیال کرنا کہ کتے نبی پاک دا زمانہ ہوندا تو میں نبی پاک دی خدمت کردا، یعنی بڑا پیار دا اظہار کہنے میں اکثر کرنا۔ ایک دن رات نو ستیاں نبی پاک دا دیدار ہو گیا، تو سبحان اللہ کرنا ہے دیدار انشاءاللہ، سجا چوکے زیارت کراؤں جنہ دیدار کرنا ہے، ذرا چہرے تے پھیرو ہاتھ، پھیرو ہاتھ پھیرو، ہن اپنے چہرے تے ہاتھ پھیر کے اپنے دل نو پوچھو بھی اسی نبی پاک دا دیدار تے مانگنے پہ ہاں، تے جے نبی پاک نے خواب اندر آ کے آکھیا بھی امتیا تینوں تے میرا چہرہ پسند ہی نہیں، جے پسند ہوندا تے اپنا چہرہ میرے چہرے ورگا بنانا نا، تو تے یہودیاں عیسائیاں نو پسند کردا رہیا، میری سنت دا مذاق اڑاندا رہیا، تے خواب اندر دیدار دیاں دعاواں منگدا رہیا۔ کندا کندا ایمان تے یقین ہے کہ اللہ دے نبی نوں سونا اللہ دی زمین تے اور کوئی نہیں، سجا چکو ذرا پھیرو چہرے تے پھیرو چہرے تے، ہاں جی، ہن اپنے دل نو پوچھو کہ اسی نبی پاک نو ایتھوں سونا منیا ہی ایتھوں؟ او میرے بھائیو جڑا بندہ بھی شیو کراندا ہے، داڑھی کٹاندا ہے سونا ہونے واسطے، یعنی اون دے نزدیک داڑھی وچ حسن، یوسف علیہ السلام نو تے بیبیاں نے ویکھ کے انگلاں کٹ لیاں سن، بیبیاں آنیاں سن، نظر گھٹ آندا سی، تے نبی یوسف دا حسن داڑھی دے نال سی نا ماشاءاللہ۔ اما جی فرماندیاں نا انگلاں کٹ لیاں میرے محبوب نو ویکھ لیندیاں اپنے جگراں تے چھریاں چلا لیندیاں، ہاں جی،
کیڑا وعدہ کردا اللہ دے گھر اندر انشاءاللہ بسم اللہ پڑھو کہ میں اپنا چہرہ نبی پاک دے چہرے ورگا بنانا انشاءاللہ. جنہ دیاں اگے ہے نے جنہ رکھیاں وہ ہاتھ تھلے رکھو نویں سرے تو. ہاں جی کھڑے ہو حضرت سنیا کھڑا ہو تسی بھی داڑھی نہیں کٹوانی انشاءاللہ اس تو بعد تسی بھی وعدہ ہو گیا انشاءاللہ. کیمرے کو میرے نو چھڈو نہ بالکل بھائی ادھر ہی پائی رہن دیو انہاں دا معاملہ انہاں دے اللہ دے نال ہے بس. ہاں جی اگے آؤ بھائی جان. ببر شیر تو داڑھی کٹانا ہے تیرے چہرے تے محراب ماشاءاللہ. ہاں جی اگے آؤ اے میرا بھرا نعرے ماردا سی تے آ سبحان اللہ. تسی بھاجی انشاءاللہ نالے کو دعا کرو. دعا تے لوڑ ہی کوئی نہیں داڑھی واسطے دعا دی لوڑ کیونکہ آپ ہی آ جاندی ہے. کوئی بی بی مینوں کہے نا دعا کر داڑھی دی چلو میں کہاں بھی انہوں نہیں آنی تو میں دعا کر دیاں. ہاں جی اگے بسم اللہ. ادھر دھیان میرا رکھو یار. کو بزرگو تسی دوویں بزرگ ہیں وہاں کتنے رکھی ہے اے داڑھی نہیں ہے اے اپنے آپ نو دھوکھا ہے جی. نبی دا چہرہ پسند ہے ماشاءاللہ بزرگوں پسند ہے نا تو پھر اپنا چہرہ نبی پاک دے چہرے ورگا بنائیے نا انشاءاللہ. ہاں جی جی جوانو کھڑا ہو کے وعدہ کر اللہ نال. اللہ ٹھہر جو ہاں تسی ہاں جی ہاں جی ہاں جی بسم اللہ رکھو گے انشاءاللہ. یہ داڑھی نہیں ہے یہ داڑھی نہیں ہے اپنی مرضی ہے یہ مرضی رکھی ہے داڑھی نہیں. داڑھی واہ فلو ہا معاف کر دیو بس جدھر جاندی جان دیو. پاجی تھوڑے بھی ماشاءاللہ چٹے نے بابا وار رکھے داڑھی رکھو نا پرسنالٹی چ ماشاءاللہ کمال ہو جائے. اللہ دی عزت دی قسم داڑھی چہرے تے پیڑی لگدی نہیں لگدی ہوندی اللہ میرے مصطفیٰ دے چہرے تے ایک وال بھی نہ اگڑ دیندا. اپنے آپ نو دھوکھا پہ دینے اسی اور کچھ بھی نہیں. اکھیاں دے نیر جدائی وچ ہر وقت بہائے چاندے نے خوش بختاں نو محبوباں دے دیدار کرائے جانے نے ایک جھلک جو ویکھی یوسف دی حد کٹ لے نسر دی عورتاں نے اچ بن ڈٹھیاں اچ بن ویکھیاں ہاں تیرے نام کو لکھا سر کٹوائے جانے جی نبی دی ختم نبوت قربان ہونا پہ آتی ہو جاؤ گے انشاءاللہ. سجا چکو سجا پھرو اپنے چہرے تے پھرو پہلے داڑھی دی قربانی دیو. بزرگو تسی داڑھی نو ہاتھ نہیں لوانا اس تو بعد تسی انشاءاللہ چھڑ دیو نو واہ فل بڑی سونی لگے گی. ہاں اللہ جنہ داڑھی رکھن دا وعدہ کیتا ہے بیت اللہ دا حج نصیب فرما. اے کیڑا پئی لکدا پھردا انشاءاللہ پکا وعدہ اللہ عمل دی توفیق دے. اللہ انہاں نو بیت اللہ دا حج کرا نبی پاک دا خواب اندر دیدار کرا. میرے بھائیو اسی تے ٹال مٹول کرنے ہیں جو جمعیاں کلمہ پڑھے ہے وہ جڑے بت پرست سن بت پرست صحابہ کرام اللہ دی قسم میرا نبی نماز پیا پڑھ دے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. اللہ میرے محبوبہ تیرا چہرہ بار بار آسمان وال اٹھنا میں رب وینا پیا وا جا تیری مرضی دے مطابق 1,24,000 بیت المقدس وال منہ کر کے نماز پڑھتا رہے
اج تو بعد تو بیت اللہ وال منہ کر کے پڑھ دیے کہ وہ سبحان اللہ. اللہ دے نبی نماز پہ پڑھ دے نے تے نماز دے وچ ہی میرے نبی نے رخ بدل لیا ہے. اللہ دی قسم کسے صحابی نے اعتراض کیتا، کسے نے انکار کیتا، کسے نے سوال کیتا، نا نا نا. آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وغطانا غفرانك ربنا وإليك المصير. انہاں قبلہ تبدیل ہویا مان لیا ہے. اللہ دے نبی 1,24,000 ادھر منہ کر کے پڑھتا رہے تسی نماز چ اتنا. اللہ اکبر. وہ صحابہ سن. حضرت عمر کہندے نے توجہ میری ال ہوئے تانوں آکھیا ادھر ویکھو میرا. حضرت اللہ دے نبی اللہ نو کہو ہاں شراب نو حرام کر دے. ماشاءاللہ خطیب پاکستان قاری قرآن واضح شیری بیان حضرت مولانا قاری محمد یوسف راجسد رحمت اللہ علیہ رحمت. ہاں جی یہ میں انہاں دے علم واسطے گل کیتی. علم بدا دیتا انہاں دا. نعرہ مارو نعرہ تکبیر. سجا چوک کے غیرت نہ بولو نعرہ تکبیر. شام فتح ہو گیا تو انہوں خوشی نہیں. اللہ تعالیٰ تیری عزت دا واسطہ فلسطین دی فتح فرما. اللہم اعز الاسلام والمسلمین. اللہم اعز الاسلام والمسلمین وذل الشرک والمشرکین. اللہ شام فتح کرنے والا یا ربا تینوں تیری رحمت دا واسطہ چہرے دے نور دا واسطہ اللہ تینوں تیری غیرت دا واسطہ فلسطینیاں دی مدد فرما. اللہ اکبر. اللہ دو حدیثاں میں سنانیاں نے ایک بندیاں دے حوالے نال تے ایک بیبیاں دے ایمان دے حوالے نال. حضرت عمر آندے نے سونے اللہ نو کہ وہ شراب حرام کر دے. شراب مکے وچ انج پیتی جاندی ہے جویں پانی پیتا جاندا ہے. روٹی تو بعد بچے پیندے نے جوان پیندے نے بزرگ یعنی حرام جو نہیں. آسمانہ تو قرآن آیا محبوبہ انہاں نو کہے شراب اچھی بولو شراب. اللہ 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 میں قربان جاواں مسلمانوں. حضرت انس فرماندے نے میں نبی دے یار دے ڈیرے تے لوگاں نو شراب دے جام بھر بھر کے دے رہا ہاں. ادھر میرے کنا دے اندر منادی پئی ہے نبی دا بیلی آندے انس ویکھی نہ گلی دے اندر نبی دا یار اعلان پیا کر دے. کی اعلان ہو رہا ہے؟ اعلان کرنے والا اعلان کر دے مدینے والے آج تو بعد شراب حرام ہے. حضرت انس نے اندر آ کے دسیا میرے والے دیکھو میرے والا. اللہ کو اکبر. اللہ نبی دیاں یاراں نو آ کے حکم سنایا کہ شراب حرام ہے. اللہ دی قسم جدے ہاتھ دے وچ اونے ہتھوں سٹ دتی ہے جدے منہ دے وچ اونے منہ سٹ دتی ہے. کسی ایک بھی نہیں آکھیا چلو جڑی ہوں ہے ویندا ذائقہ نہ کل تو نہ پر نہ جڑی خون وچ رچیے حکم آیا ختم. ایتھے کسی نوں کہنا سگرٹ چھڈ تے اس 2 سال دعا ہی کراندا رہندا ہے. اے صحابی جی ہیں اللہ اکبر. اللہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. اللہ اکبر. مدینے چ شراب دا سیلاب آ گیا. یہ نبی دے یار نے سنیا عمل کیتا. حضرت عمر فرماندے نے
سونیا اللہ نو کہو پردے دیاں تا نازل کر دے تہاڈیاں بیویاں مومناں دیاں ماواں بغیر پردے تو بازار آندیاں نے یہودی گندیاں نظراں نال ویندے نے ادھر عمر نے مشورہ دیتا اللہ نے آسماناں تو قرآن نازل فرما دیتا اوے عمر خطاب جو بولن لئی لب کھولدا اے پڑھ بندے قرآن عمر جو بولدا اے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر دینا عمر سجدہ چوکے بولے باقی چپ رہے عمر دینا اللہ فرماتے ہیں یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن پردے دا حکم آگیا جے پردے دا حکم تے اللہ میں نبی علیہ السلام دینا صحابیات عشاء کو بعد دا ٹیم مسلمانوں مدینے کپڑے دیا مارکیٹاں کوئی نہیں مدینے دی اندر لنڈا بازار کوئی نہیں گھراں دے اندر کپڑیاں دیاں پیٹیاں سیفاں کوئی نہیں جدے کولو ایک جدے کولو دو تین جوڑے نے اللہ زندگی گزار رہے نے تے نبی پاک دا حکم سنیا اللہ دا قرآن سنیا یا ایوہ النبی انا ارسلناک یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ فرماندے نے اوہ نبی دیو بیویو تے نبی دیو بیٹیو کنیاں بیٹیاں انج کر کے غیرت نہ بولیو کنیاں بیٹیاں اور نبی دیاں تیاں دا نکاح کرنے والے تے اللہ دی لعنت سچا چوکے بولو کنیاں بیٹیاں چار نبی دیو بیٹیو مومنہ عورتوں آج تو بعد بغیر پردے تو غیر محرم دے سامنے ہیں غیر محرم کون ہے مولوی غیر محرم ہے ایویں نہ منہ چوکے باں پھڑ کے اندر لے جایا کرو کوئی نہیں تاڑی تھی یار گئی نا اللہ دے نبی نو صحابیہ کی دی میں بیعت کرنی فرمایا تو پیچھے کر میں اللہ دا آخری نبی عورتاں نہ ہاتھ دی بیعت نہیں کرتا مولوی دی کی اوقات ہے مامے دے پتر تائے دے پتر چاچے دے پتر ماسی کجن نے ایک کی نے ایک کجن نہیں ہے گناہ دا وجن نے ہاں جی ثلاثۃ لا يدخلون الجنة العاقل والديه والديوث والرجال اللہ تینا بندیاں نو جنت نہیں دینی ماں پیو دا نافرمان ہے بے غیرت تے تیجا دیوث ہے تیجا کی ہے جی دیوث کون ہے جنی ماں جنی بہن جنی بیٹی بیوی بغیر پردے تو غیر محرم دے سامنے آوے وہ دیوث ہے اچھی بولیو کی ہے تے مولانا یوسف راشد صاحب بیٹھے نے مولانا جرجید انصاری صاحب نہیں انڈیا والے او دیوس دا ترجمہ کر دینے آندے نے دلہ چٹی داڑھی والا بابا جوان بچی نو پینٹ شرٹ پوا کے موٹر سائیکل دے پیچھے بھا کے لے جا رہے ہیں دیوس ہے مولوی صاحب فرنٹ سیٹ تے بی بی نو ننگے بوبا ہے مولوی پاوا مولوی دیوس ہے تے دیوس واسطے جنت بھابی سنی تے بعد چوئے نا دلال نمائش کروان لے جا رہی ہے بغیر پردے کو میں بھابی ہاں نادا بھابی ہے اللہ دے نبی نے پردے دا حکم دیتا فرمایا اور تو پردہ فرمایا اللہ دے نبی پیران دا پردہ فرمایا دو گٹھا پیران کو تھلے اللہ دے نبی رستے چ نالیاں آندیاں نے کپڑے گندے ہو جاندے نے فرمایا اگے پاک مٹی آندی ہے مٹی نو لگدیاں نے اللہ تہاڈے کپڑے صاف کر دیندا ہے ایتھے کی مرداں دے گٹے تھلے
عورتاں دے ننگے صحابیات کہندیاں نے ساڈے گھراں وچ کپڑے کوئی نہیں سن چھوٹیاں چھوٹیاں ٹاکیاں جوڑ جوڑ کے نا گھراں دے پردے لا لا کے گھراں دے پردے صبح فجر دا ٹائم ہے صحابی کہندے کوئی صحابی ایسی نہیں جڑی بغیر پردے تو جماعت پڑھنا ہی ہوئے کہو سبحان اللہ اتنے بنتی اچھی کہو سبحان اللہ جدو تسی نہیں کہنی پھر انہیں تے کہنی ہے اچھی کہو سبحان اللہ اللہ اکبر اللہ اے جی کسی ایک نے بھی آکھے اللہ دے نبی علیہ السلام دا نبینا صحابی آیا عبداللہ بن ام مکتوم نبی دیاں بیویاں بیٹھیاں ہوئی نا تو انہیں پردہ نہ کیتا اللہ دے نبی فرماتے نے پردہ کیوں نہیں کیتا اللہ دے نبی وہ نبینا ہے فرمایا تسی دے صحیح ہو ہے جے کو مولوی عبداللہ بن ام مکتوم ورگا جن دے بارے قرآن آیا سی ابس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا فرمایا جاندے نے مشرک جان جہنم چ تو اس بابے وال ویکھ کے سونیا متھے تے وٹ نہیں پانا کسی ایک صحابیہ نے آکھیا ہوئے میرا ساہ گھٹ دے کچھ لوگ کہندے نے چہرے دا اگر چہرے دا پردہ نہیں تے پردہ پھر کس بنا دا نا ہے جی پردہ کس بنا دا نا ہے صحیح البخاری اندر اما جی تے تہمت لگی فرمایا میں ستیاں صفوان آیا انہیں پردے دیاں ایتاں نازل ہون تو پہلے میرا چہرہ ویکھیا سی تے مینوں ویکھ کے کہندا انا للہ و انا الیہ راجعون اما جی تسی پیچھے رہ گئیاں جی تو کی ثابت ہوندا ہے بھی پردہ کچھ بولو جی نہیں بولے پردہ کسے بی بی نہیں آکھیا کسے بی بی نہیں آکھیا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر اللہ سانو صحابہ جیسا ایمان بنا دی توفیق اللہ کو دعا ہے جو بیان کیتا اللہ عمل دی توفیق دے دوران گفتگو کو غلطی ہوگی تو معاف فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین کوئی